الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور. صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھن گے الصلاۃ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا راحت العاشقین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں، ناظرینوں، سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آباد ماہ محرم الحرام دی آمد اس بابرکت مہینے نو حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے عظیم المرتبت خاندان نال اور خاندان مصطفیٰ دیاں عظیم قربانیاں دے نال نسبت ہے. جتھے اس مہینے دی 10 تاریخ نو امام الشہداء نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا و مولانا کریم ابن کریم امام حسین بن علی رضی اللہ تعالی عنہ علی جدہ و علیہ السلام اپنے خانوادے دے عظیم افراد اور اپنے اصحاب دے نال میدان کربلا وچ شہید ہوئے. اتھے ہی مدینہ شریف دی مسجد نبوی شریف اندر بحالت نماز امیر المؤمنین خلیفۃ المسلمین سیدنا و مولانا ابو حفص عمر بن خطاب المعروف بہ فاروق اعظم رضی اللہ عنہ و ارضاہ عنہ بھی
اس مہینے دی یکم تاریخ نو جام شہادت نوش کر گئے۔ چنانچہ اج دی تقریر وچ اسی امام حسین کریم بن کریم رضی اللہ تعالی عنہ علی جدہ علیہ السلام دی محبت دے خوبصورت عنوان تے کچھ گلاں پیش کرنیاں نے، اور تقریر دا ایک وڈا حصہ اس چیز تے مشتمل ہوئے گا کہ اسی امام حسین نال پیار کرنا سکھیا ہی سرکار دے صحابہ کولوں ہے۔ جنوں سمجھ آئی وہ کہے گا سبحان اللہ۔ اسپیشلی حضرت امیر عمر بن خطاب فاروق اعظم سرکار رضی اللہ تعالی عنہ آپ دے بے شمار واقعات کتب وچ بکھرے پے نے، جنہ تو پتہ چلدا ہے کہ آپ نو حضور دے خاندان نال علی الخصوص امیر علی شیر خدا کرم اللہ وجہہ اور آپ دے شہزادیاں نال کتنا پیار سی۔ گفتگو دا آغاز اللہ رب العزت جل جلالہ دے لا ریب کلام دی آیت کریمہ تو کران گے۔ اللہ دا پیارا کلام 25واں پارہ سورۃ الشورى دی آیت نمبر 23 دا کچھ حصہ اللہ پاک جل شانہ فرماؤندا ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى وَمَنْ يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا إِنَّ اللَّهَ غَفُورٌ ثلاثی مجرد باب نصر ینصر وچوں قاوالا یقولون تعلیل کر کے کالا یقول بنایا گیا۔ اللہ اللہ اسی باب وچوں فعل امر واحد مذکر حاضر والا سیگا۔ اللہ اپنے پیارے حبیب نو حکمن ارشاد فرما رہے قول پیارے حبیب مٹھا جیا بول کے تسی کہہ دیو اپنی امت دے لوگانو حکم دے دی اللہ اسألکم علیہ اجرا، میں تانوں کلمہ پڑھایا، میں تانوں رشد و ہدایت دا پیغام سنایا، میں تانوں اللہ دا پیارا کلام کلام خدا بہم پہنچایا، میں تانوں رسالت دا پیغام دیتا، توحید دا پیغام دیتا، میں تانوں ہدایت دے رستے تے انگلی پکڑ کے چلایا، اے دے بدلے وچ اے دے اجر تے ریکمپنس دے طور تے میں تواڈے کولوں زمین جائیداداں نہیں منگدا، میں تواڈے کولوں دھن دولت نہیں منگدا، مگر اللہ دے حکم تے سونیا تو انج کہہ دے الا المودۃ فی القربى، جے کلمہ پڑھان دا بدلہ قرآن پہنچان دا بدلہ رشد و ہدایت دے جادہ مستقیم تے انگلی پکڑ کے چلان دا بدلہ دینا چاہندے ہو تے پھر انج دیو میرے قریبیاں نو اپنے دلاں چ وسا لوا، میرے اپنیاں نو اپنا بنا لوا، اللہ اللہ میرے قریبیاں دا پیار اپنے دلاں چ وسا لوا۔ اللہ فرماندے پیارے حبیب نالے نعرہ مار کے عرب دی وادی نو گواہ بنا کے کہہ دے وَمَن يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا، کہ جڑا بندہ نیکی اقتراف کر کے کما کے ارن کر کے لے کے آئے گا، اسی او دی نیکی وچ خوبی دا اضافہ کران گے، بڑھا چڑھا کے انہوں انعام عطا فرماواں گے۔ قبلہ آباد رہو، ان اللہ غفور شکور، بے شک اللہ بخشن والا بھی ہے، اللہ قدردان بھی ہے، شکر گزارانو بدلے دین والا بھی ہے۔ سر اٹھائیو ذرا، امام الامامۃ
الدولابی علیہ الرحمہ دی مشہور و معروف عربی کتاب مستطاب الذریۃ الطاہرہ وچ لکھیا ہویا ہے صدقے تے قربان جاواں قبلہ آباد رہو امام حسن مجتبی بن علی مرتضی بطول دا وڈا چان امام حسن ممبر تے کھلو کے تقریر پہ کر دے سن ایک بندہ اٹھیا ہاتھ بن کے کہندا ہے سونےو تہاڈیاں رگاں وچ او دا خون ہے جدے بارے چ مصطفیٰ نے فرمایا سی انا مدینۃ العلم و علی بابھا میں علم دا شہر ہاں علی دا بوہا تہاڈیاں رگاں وچ او دا خون ہے جدے بارے وچ سرکار احمد مختار سید ابرار نے فرمایا سی علی مع القرآن والقرآن مع علی جن علی قرآن دے نال قرآن علی دے نال اے نواسہ رسول جگر گوشہ زہرا و بطول قبلہ آباد رہو اللہ عزت افزائیاں میں فرمائے صحت و تندرستی والے معاملات فرمائے ذرا سانو اے تے دسو اے قرآن پاک دے اندر بیٹے آباد رہو اے اللہ پاک نے جڑا فرمایا کہ جڑا بندہ نیکی کما کے لے آئے گا اسی انہوں ودا چڑھا کے بدلہ دے مانگے اس نیکی تو اس الحسنہ تو مراد کی ہے مرشد حسن دے چہرے تے مسکراہٹ بکھر گئی امام ولایت درست کر کے مسکرا کے فرمایا اقتراف الحسنۃ مودتنا اہل البیت لاج وردی نیلے آقا اور خاکی ترتی تے اترن والے قرآن دی آیت وچ اللہ جڑا اقتراف الحسنہ دا تذکرہ فرما رہا ہے نا اقتراف الحسنہ تو مودتنا اہل البیت او ان آیتاں دے اندر او نیکی کمان تو مراد ساڈا یعنی محمد کریم دے گھر والیاں دا پیار جے اونچا بولا کرے نا یعنی جیڑا بندہ کل قیامت دے دن میدان حشر وچ مصطفیٰ کریم دے گھر والیاں دا پیار لے کے آئے گا اسی او دی اس نیکی دا بدلہ انہوں بڑھا چڑھا کے عطا کریں گے اسی واسطے تے پھر میں لکھیے جس کو بھی آل محمد کا سہارا ہوگا جس کو بھی آل محمد کا ہوگا جس کو بھی آل محمد کا سہارا جس کو بھی آل محمد کا سہارا ہوگا سہارا ہوگا اوج پر اس کے مقدر کا ستارہ ہوگا آنکھ دی ٹھنڈک دل بچیں دل دچیں آنکھ دی ٹھنڈک دل دچیں اوج پر اس کے مقدر کا ستارہ ہوگا اوج پر اس کے مقدر کا حدیث پڑھا پھر نال رل کے میرے کلام پڑھیو پہلے حضور دا کلام سن لیو جامع ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 3799 عن عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم احب اللہ لما یغدوکم من نعمہ وأحبوني لحب الله جل جلاله وأحب أهل بيتي لحبي أو كما قال بیٹھے آباد رہو اونچی آواز میں بولا کریں سبحان جاما آقا کریم علیہ السلام دے چچا زاد بھائی عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرما دینے میں اپنے کنہ دینال سنیا آمینہ دلال رسول خوشک سال معشوق اویس محبوب بلال صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکمن ارشاد فرمایا احب باب افعال وچ فعل امر سیگا جمع مذکر حاضر والا
مصطفیٰ حکم فرما رہے نے احبو تسی پیار کرو اللہ اللہ نال لما یغدوکم من نعمہ کیونکہ اصول ہے جدہ کھائیے او دے گن گائی دینے اونچا بولنے نا جس کا کھائیں اسی کا گائیں اللہ دا کھاندے ہو اللہ دا پیندے ہو او تانوں پال دائے تواڈا میرا پروردگار تے رب ہے اسی سارے او دے مربوبہ اسی سارے او دے رزق تے پلن والے ہاں اللہ نال پیار کریا کرو او دا حق حضور اللہ نال پیار کریں گے دین کمپلیٹ ہو گیا فرمایا نا وَأَحِبُّونِي لِحُبِّ اللَّهِ محبت دا اصول تے ضابطائیں وے او جدے نل پکیاں لا لئیے جدے نل پیار پا لئیے جنوں اپنا محبوب تسلیم کر لئیے او دی ہر پیاری چیز نو ایتھے وسا لئی دائے مصطفیٰ فرمان دینے اللہ نل جے پیار جے پھر میں مصطفیٰ نل بھی اللہ دے پیار دی وجہ تو پیار پا لوا آقا جی توڑے نل پیار پا لیا اللہ نل پیار پا لیا دین مکمل ہو گیا فرمایا نا وَأَحِبُّ أَهْلَ بَيْتِي لِحُبِّ پھر میرے پیار دی اساس تے میرے گھر والیاں نل بھی پیار پا لوا کیونکہ محبت دا اصول ہے پیارے دی ہر چیز نل محب نو پیار ہوندا ہے اور تسی اللہ نل پیار کر دے ہو اللہ نے مینوں اپنا پیارا بنایا ہے میں اپنے گھر والیاں نو اپنا محبوب بنایا اب مل کر کہیں گے سب میرے ساتھ جس کو بھی آل محمد کا سہارا ہوگا جس کو بھی آل ہوگا اوج پر اس کے مقدر کا 50 نمبر تاڑے 50 کلے عبید اللہ قادری دے اوج پر اس کے مقدر کا آباد رہو آلو اصحاب پیمبر کے گدا ہیں سنی آلو اصحاب پیمبر کے گدا ہیں سنی گدا ہیں سنی جنتی ان کا گرو سارے کا سارا ہوگا انشاءاللہ جنتی ان کا گرو سارے ہوگا جس کو بھی آل محمد کا ہوگا جس کو بھی آل محمد کا سہا گا ہم کو حسنین پلائیں گے جو جام کوثر ہم کو حسنین پلائیں گے جو جام کوثر ہم کو حسنین پلائیں گے جو جام کوثر جام کوثر دیکھنے والا وہ محشر میں نظارہ ہوگا زبیر قادری ایتھو نعرہ سنا ایتھو دیکھنے والا وہ محشر میں نظارہ جس کو بھی آل محمد کا سہا گا جس کو بھی آل
سونے چاندی کی نہیں ہم کو کوئی بھوک زہیر، مال و دولت کی سونے چاندی کی نہیں ہم کو کوئی بھوک زہیر، کوئی بھوک زہیر، ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا ہوگا، مل کے ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا، ان کے ٹکڑوں پہ، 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 ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا ہوگا، ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا۔ قربان جاواں اے عظمتاں والا خاندان جدے پیار دیاں دعوتاں اللہ نے قرآن شریف وچ دتیاں، جداں دے پیار دیاں دعوتاں مصطفیٰ کریم محبوب دو عالم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نے اپنی زبان دے خوشبودار فرمودات عالیہ ارشادات عالیہ چوں دتیاں۔ او میں صدقے تے قربان جاواں حضور نے اپنی ارشادات و فرمودات وچ جنہاں دے پیار دیاں دعوتاں دتیاں، بلکہ صرف اپنی زبان نال ہی نہیں، میرے نبی نے اپنے عمل نال بھی جنہاں دے پیار دیاں انویٹیشناں دتیاں۔ صدقے جاواں امام اجل امام الدیار البکری علیہ الرحمہ تاریخ الخمیس وچ رقم تراز نے سن 5 ہجری، سن 4 ہجری 5 شعبان المعظم حضرت بی بی بطول بنت رسول دے پاک بطن انور دے وچ مولا علی شیر خدا شاہ مردان شیر یزدان دے گھر مدینہ شریف دی پاک دھرتی اتے میرا مرشد حسین دنیا تے جلوہ گر ہویا۔ میرے رسول نے قبل از ولادت دیاں خبراں دے دیتیاں، امام حسین دے نال میرے نبی نے پیار دا اظہار کر کے انہاں دے پیار دیاں دعوتاں دیتیاں۔ کتے لکھیا ہویا ہے الخطیب التبریزی علیہ الرحمہ دی مشکات المصابیح دار الکتب العلمیہ بیروت والا 4 جلداں تے 4 حصیاں تے 2 جلداں تے مشتمل نسخہ، عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود جلد دوم حصہ 4 صفحہ نمبر 442 حدیث نمبر 6180۔ ایدے نال امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشاپوری المعروف بہی امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دار الکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی 5 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، والیم نمبر 3 پیج نمبر 194 حدیث مبارکہ نمبر 4818۔ اور پڑھ کے سناواں مٹھے مدنی دے مٹھے بول۔ پروفیسر صاحب ایک باری کہہ دیو آستانہ عالیہ مدینہ شریف۔ بسم اللہ۔ ہجے بندے بولے نہیں، پہلے ایک لمبی جی حدیث سنا لئیے پھر ویکھنے ہیں حدیث نال پیار کرنا لے بندے کہیں جی دل کھول کے دعوت محبت قبول کر دینے اور پیار دے نال پیار والیاں دے نال رل جاندے نے۔ اینا لمبیاں حدیثاں دی وجہ تو مسجد دی انتظامیہ بغیر کہن تو ہر سال میری تنخواہ ودا دیندی ہے، جنہاں نو سمجھ آئیے کہن گے سبحان اللہ۔ اوہ انہاں نو بھی پتہ ہے شعر تے ہر کوئی پڑھ لیندے ہے، کسی چھوٹے بچے نو کہو بھئی منقبت امام حسین دی سناؤ، انہیں بھی کہہ دینا ہے، انہیں بھی کہہ دینا ہے سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں، انہیں بھی کہہ دینا ہے سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں۔ صدقے تے قربان جاواں مگر حسین دی شان وچ مٹھے مدنی دے مٹھے بول تے قول یاد کر کے اصل عربی زبان وچ سرکار دے ممبر تے کھلو کے پڑھنے ڈاڈے اوکھے ہیں۔
جڑا سمجھے آئے بولے گا سبحان اللہ۔ میں پڑھن لگا میٹھے محبوب دی میٹھی زبان دے میٹھے سینٹنسز ان ام الفضل بنت الحارث رضی اللہ تعالی عنہا انہا دخلت على النبي صلى الله عليه وآله وسلم فقالت يا رسول الله عليه الصلاة والسلام إني رأيت حلما منكر الليل قال وما هو قالت إنه شديد قال وما هو قالت رأيتك أن قطعة من جسدك قطعت ووضعت في هجري فقال عليه الصلاة والسلام رأيت خيرا تلد فاطمة إن شاء الله غلاما يكون في هجرك فقالت فولدت فاطمة الحسين رضي الله عنهما فكان في هجري كما قال رسول الله عليه الصلاة والسلام فدخلت يوما على النبي عليه الصلاة والسلام فوضعته في هجره ثم كانت مني التفاتة فإذا أين رسول الله عليه الصلاة والسلام تهريقان الدموع فقالت قلت يا رسول الله بأبي أنت وأمي ما لك يا رسول الله عليك الصلاة والسلام فقال أتاني جبريل عليه الصلاة والسلام فأخبرني أن أمتي ستقتل ابني هذا قالت قلت هذا قال نعم وأتاني بتربة من تربته حمراء أو كما زندہ سمجھ آ رہی ہے تقریر دی اللہ اللہ میں نثار جاواں میرے آقا کریم دی چچی جان حضرت جناب عباس رضی اللہ عنہ میرے نبی دے چچا دی زوجہ مکرمہ حضور دی بارگاہ عالیہ دی اندر ایک دہاڑے حاضر ہویاں آ کے عرض پرداز ہوندیاں نے آقا جی اج رات میں بڑا عجیب و غریب خواب ویکھیا اج میں ستی نہیں ساری رات پاسے بدل دیاں گزر گئی میرے نبی نے مسکرا کے پوچھیا چاچی جی پریشان نہ ہو بلکہ دسو ما ہوا خواب دی تفصیل کی خواب دی بابت کچھ تفصیلات سنا عرض کی انہو شدید آقا جی خواب بڑا ڈاڈا فرمایا چاچی جی وہ فیصلہ سی آپ پہ کرانگے خواب دی نوعیت کی ہے خواب دی تعبیر کی ہے تسی دسو ما ہوا خواب کی تقیہ جی عرض کی ترائیتو کا انہ قطعتا من جاسدی کا قطعت و وضعت فی ہجری آقا جی میں خواب وچ تکیا تھاڑے وجود مسعود دا ایک ٹکڑا جسم دا ایک عضو جسم تو جدا ہو گیا تے میری چولی وچ رکھ دیتا گیا حضرت جناب ام الفضل لبابہ عامریہ بنت حارث رضی اللہ عنہ آپ خواب سنا کے جھرجھری لے کے تھر تھر کمبن لگ پئیاں مصطفیٰ نے اکھاں دے اتھرو صاف کیتے چہرے تے تبسم سجایا ختم نبوت والے گیسو لہرا کے فرمایا چچی تسی دے ایویں پریشان ہو گئی رأیت خیرہ تہاڈا خواب ہے بتاں والا نہیں برکتاں والا تہاڈا خواب ڈراؤنا خواب نہیں وحشتاں دہشتاں ہے بتاں والا نہیں یہ تے خواب رحمتاں والا برکتاں والا حضور اس خواب دی تعبیر کی ہے فرمایا اس خواب دی تعبیر بیٹے آباد رب تالید فاطمہ تو انشاء اللہ غلاما یکون فی ہجری کی تعبیر خواب سنیو ذرا کان دھر کے دل دے کان دھر کے سنیو مصطفیٰ پاک نے گیسوئے ختم نبوت لہرا کے مسکرا کے فرمایا میری بیٹی بطول و زہرا فاطمہ کریمہ سلام علیہا امید نال نے اونا نے ایک بچے نو جنم دینا یعنی حسین دنیا تے آئے گا تو اڈی گود چ دتا جائے گا
تسی اپنی گود چ حسین نو چک کے کھڈایا کرو گیاں خواب کی سی بنظر انصاف تکیا انصاف دے نال میرے جملے سن کے جواب دے دیو اس گل دا مطلب کی بنیا میرے نبی نو خواب سنا کے پوچھیا گیا آقا جی تھوڑے جسم دا ایک پارچہ ایک مبارک ٹکڑا تھوڑے جسم تو جدا کر کے میری جھولی وچ رکھیا گیا میرے رسول نے تعبیرن کی ارشاد فرمایا چاچی اماں میرا پتر حسین آئے گا حسین آئے گا حسین آئے گا حسین آئے گا تھوڑی گود وچ دتا جائے گا پتہ چلیا میرے رسول نو حسین اتنا عزیز ہے میرے نبی حسین نو اپنے جسم دا ٹکڑا فرما رہے نے محبت دی انتہا تک کی ذرا اور ویسے تے اولاد جگر دا ٹکڑا ہی ہوندی ہے صدقے جاما مگر ایک ایسا پیار ہے میرے نبی پاک نے خطبہ چھڑ کے تھلے آکے انہوں اٹھایا ایک ایسا پیار ہے میرے نبی نے سجدہ انہوں واسطے لمبا کیتا ہاں ایک ایسا پیار ہے میرے نبی نے اپنے ہونٹ انہوں دے ہونٹاں تے رکھ کے انہوں دیاں عظمتاں دا ترانہ لوگاں نے سنایا میرے رسول نے تعبیر دیتی فرمایا چاچی جی حسین آئے گا اما ام الفضل فرما دیاں نے کعبے دے رب دی جلالت و کبریائی دی قسم ہے اور جس طرح مصطفیٰ پاک نے فرمایا سی حرف بحرف وہ گل سچی ہوئی حضور نے فرمایا سی فاطمہ دے گھر بیٹا ہوئے گا اللہ دی قسم ہے بیٹا ہی ہویا حسین دنیا تے آیا مصطفیٰ نے فرمایا سی کہ تہاڈی گود وچ دتا جائے گا حسین میری چولی چ دتا گیا مصطفیٰ نے فرمایا سی اماں تسی چک کے کھڑا ہو گیاں رب دی سو حضور نے کنج فرمایا سی میں حسین نو چک کے کھڑاندی رہی سرکار امام حسین دنیا تے آ گئے مصطفیٰ بڑے خوش نے خوش بھی کیوں نہ ہون میں اظہار خیال کی تے نقشہ کھچیے نبی کے قلب کا چین آیا حسین آیا حسین آیا نبی کے قلب کا چین آیا حسین آیا حسین آیا حسین آیا کیا بات ہے تواڈی حسین آیا آباد رہو ڈبل آواز کر کے کہو حسین آیا حسین آیا حسین آیا حسین آیا نعرہ سناؤ حسین آیا آباد رہو حسین آیا حسین آیا حسین آیا نبی کے قلب کا چین آیا حسین آیا حسین آیا نبی کے قلب کا چین آیا حسین آیا حسین آیا ہن نہیں چپ رہنا اولاد ہاشم کا زین آیا حسین آیا حسین آیا حسین آیا حسین آیا حسین آیا اولاد ہاشم کا زین آیا حسین اما ام الفضل بنت حارث فرما دیاں نے مصطفیٰ پاک دی گل لفظ با لفظ حرف با حرف سچ ثابت ہوئی تے ہونی بھی چاہیے کیونکہ ان ہوا الا وحی یوحا سرکار جو کہندے نے اللہ دی دسی ہوئی گل کہندے نے وما ینطق عن الہوا
مصطفیٰ اپنی ذاتی خواہش نال گویا ہی نہیں ہوندے صدقے جاواں امام حسین بی بی زہرا کریمہ دے بطن انور وچوں دنیا تے آ گئے حضرت ام الفضل کہندیاں نے میں چک کے مرشد حسین نو کھڈانا ایک دہاڑے میں پیار کر دی پیسا حضور دی بارگاہ وچ آئی ہوئی سا بی بی بطول دے ویڑے اندر میں حسین نو چک کے پیار کر دی پیسا سرکار کائنات بھی جلوہ فرماز ہے فبدعتہوں فی ہجری میں حسین بن علی نو پیار کر دیا کھڈا دیا مصطفیٰ پاک دی آغوش ختم نبوت اچ دیتا تے ثم کانت منی التفاتتن پھر اونا دی توجہ ہٹ گئی اونا دا دھیان بٹ گیا کہندیاں نے میں اپنے کماں کاراں وچ رج گئی تھوڑی دیر تو بعد جدوں میں واپس آئی فَإِذَا أَيْنَا رَسُولِ اللَّهِ تَحْرِقَانِ الدَّمَ میں دیکھیا مصطفیٰ دے نینا وچ موٹے موٹے اتھرو تیر رہے لے میں پوچھیا مالا کا بی ابی انتا و ابی بی ابی انتا و امی یا رسول اللہ اے اللہ دے پیارے رسول ہویا کیے میری ماں بھی توڑے تو صدقے میرا بابا بھی توڑے تو قربان ات خوشی دے لمحات نے بیٹیاں دے کارواس جان بیٹیاں دی آغوش ہری ہو جائے گود ہری ہو جائے ماں پیانو چاہ چڑھ جاندے نے سرکار ات خوشی تے فرحت دے لمحات نے ات مظاہرہ انبساط دے لمحات نے توڑی بیٹی دے گلشن وچ دوبارہ بہار نے پھیرا پایا حسن دا بڑا ویرا آیا حسین آیا سونیو علی دا چان آیا برادر حسن آیا تسی اداس کیوں ماں تسی سراپا درد کیوں ماں توڑی آنکھاں وچ طوفانی عشق کیوں نے کیوں روئے ہویا کی یہ مصطفیٰ پاک نے اتھرو صاف کر کے فرمایا اتانی جبریل علیہ السلام ہونے میرے کل جبریل امین آئے فاخبرنی انہوں نے منو آکے خبر دیتی ہے ان امتی ستقتلبنی ہادا میری امت دے لوگ میرے اس شہزادے نو ذبح کر دیں گے شہید کر دیں گے اما ام الفضل کہندیاں نے میں کلیجے تے ہاتھ رکھ کے عرض کیتا آقا جی اہادا ایس شہزادے لو گلاب دیاں پتیاں نالو نرم تے نازک جدے گلے دیاں رگانے ایس گلے تے ایس نرم گلے تے خنجر چلے گا قالا نعم حضور نے رو کے فرمایا ہاں ہاں چاچی جی وَأَتَانِي بِتُرْبَةٍ مِّن تُرْبَتِهِ ہمرا اے دیکھو جبریل میرے کل سرخ رنگ دی مقتل حسین دی مٹی بھی لے کے آیا ہے جبریل میں جتھے میرے بچڑے حسین نے شہید ہو رہے اس شہادت گاہ دی لال رنگ دی مٹی لے آ کے منو دیتی میں اپنی نویں 2026 پبلش ہو کے مارکیٹ وچ آن والی 2 جلداں دی اردو زبان دی کتاب خطیب کربلا یہ دی پہلی جلد وچ نقشہ کھچدیاں کئی روایات پیش کیتیاں نے جن دا خلاصہ ہے جبریل مصطفیٰ پاک نو پوچھ کے گیا عرض کیتا آقا جی میں تانوں تواڈے دوترے حسین دی شہادت گاہ دی مٹی لے آ کے دیواں تاکہ تسی اپنے مبارک نوں نال چوم وی لو تے سونگ وی لو ہن روایت دے الفاظ یہ تے میں خطیب کربلا وچ نقل کیتے نے کہ نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدو جبریل نے مٹی لے آ کے دیتی حضور روئے اور حسین پاک دے مقتل کربلا دی مٹی نو مصطفیٰ نے چوم لیا سبحان اللہ کیوں کیونکہ ایتھے حسین پاک دا مزار جو بنڈا سی
ایتھے حسین پاک دے پاک لہو دے قطرے جو ڈگڑے سن اور دوسری روایت جدی سنگن دا ذکر ہے اللہ اللہ جبریل نے عرض کیتا تسی سنگو میں تانوں مٹی لے آ کے دیواں جبریل نے لے آ کے دیتی تے پھر ظاہری بات ہے میرے آقا نے سنگی بھی ہوے گی اے میرے نبی دی محبت امام حسین شہید کربلا دے نال صدقے جاواں حسین نو چم دے وی نے سنگ دے وی نے حسین نے جتھے شہید ہو کے لیٹنا ہے میرے نبی اس مقتل دی شہادت گاہ دی مٹی نو چم دے وی نے تے سنگ دے وی نے کیا محبت حسین دا مقام تے درجہ ہے تے میں لکھے اے خاتون جنت دا جایا کربل والا مرشد سونا خاتون جنت دا جایا کربل مرشد سونا کربل والا مرشد سونا کربل مرشد سونا نانی عائشہ چک کے کھڈایا کربل والا مرشد سونا تسی بھی کہنے کربل والا مرشد سونا کربل کربل والا مرشد سونا کربل کوفے والے آئے کیتا پاک محمد جو سے دیتا کوفے والے آئے کیتا پاک محمد جو سی دیتا ریتا ریتاں وچ او موتی گوایا کربل آباد رہو کربل والا مرشد سونا کربل سونا کربل والا مرشد سونا کربل اچھی پڑھیا کر نہیں تے ہون جدن تقریر تے جانا ہے راتی تیرے کو 6 کلمے میں سننے نہیں سنانے تے پھر نالا میرے پڑھ کربل والا مرشد سونا یہ دا مطلب ہرگز یہ نہیں کہ منو 6 کلمے نہیں سنانے تے تینوں آنے نہیں چاہیے آنے تینوں چاہیے نے میں سنا تے پاویں نہ سنا کربل والا مرشد سونا کربل ایک مرتبہ پھر کہو جلدی جلدی اگلی تقریر کریے کربل واہ دیکھو امام حسین کریم رضی اللہ تعالیٰ عنہ نو گود چک کے مصطفیٰ نے پیار کر کے کدی دسیا کہ حسین میں نو کتنا پیار ہے کدی حسین دی یاد رو کے کدی حسین دی شہادت گاہ والی مٹی نو چوم کے سونگ کے دسیا حسین میں نو کتنا محبوب ہے تو امتی واسطے وہ چیز محبوب ہونی چاہیے جڑی چیز نبی دی محبوب ہوئے آؤ محبت امام حسین دی دعوت لبو ذرا میرے نبی نے انعام میں بیان کیتا محبت حسین کریم دا کتے لکھیا ہوئے ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 3733 طبرانی صغیر دے پرانے 2 جلدہ والے العلمیہ دے نسخے دے مطابق حدیث نمبر 960 میں قربان تین سور جاوہ ان علی بن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اخذ بید حسن و حسین علی جدہما وسلام اللہ علیہما فقال النبی علیہ الصلاة والسلام من احب هذین
من احبنی ومن احب هذین واباہما وامہما کان معی فی درجتی یوم القیامہ او کما مصطفیٰ پاک علیہ السلام تو حضرت مولا علی شیر خدا میرے دادا ابا سرکار روایت کر دینے کہندے نے ایک دہاڑے مدینہ شریف دے بازار وچ سید ابرار نکلے ایک پاسے حسن ایک پاسے حسین درمیان وچ سید کونین ساریاں نے میرے نال گل کے کہنے سبحان اللہ ایک پاسے مرشد حسن ایک پاسے مرشد حسین درمیان وچ مرشد کون ہے میرے نبی نے ایک پاسے حسن دا ہاتھ ایک ہاتھ نل پکڑیا ہویا ہے دوجے پاسے دوسرے ہاتھ دے نل حسین دا ہاتھ پکڑیا ہویا ہے او گویا میرے نبی اپنے عمل نل دس رہے نے او لوگ حسن نو ستے خیراں حسین نو ستے خیراں کیونکہ جیدہ ہاتھ محمد پھڑ لوے ساری دنیا رل کے بھی آ جائے انہوں ڈیگ نہیں سکدے میں صدقے تے قربان جاواں جدی کانڈ تے مصطفیٰ دا ہاتھ ہووے جدا ہاتھ حضور کریم دے ہتھاں وچ ہووے او ڈگمگ ڈول دا نہیں انہوں کوئی اللہ تو علاوہ کوئی قبلہ ٹیک نہیں سکدا مصطفیٰ پاک علیہ السلام نے پہلے اپنے عمل نال پیار دی دعوت دیتی گویا میرے نبی نے دسیا او لوگوں جنہاں نے ساڈے ہاتھ تے بیعت کیتی ہے پاویں لائیو بیعت کیتی ہے تے پاویں قیامت تک میرا کلمہ پڑھ کے میری بیعت کرنی ہے جن نے میری بیعت کرنی ہے اے ویکھ لو مرشد عالم دے ہاتھاں وچ حسن حسین دے ہاتھ نے اے تواڈے رسول دے محبوب نواسے نے اے تواڈے رسول دے پیارے نواسے نے انہاں نوں کدے کنڈ نہیں جے کرنی ہن میرے کریم نبی نے دعوت دتی فرمایا لوگ من احبانی جن نے میں محمد نال پیار پا لیا وا احب ہذین انہاں دوواں شہزادیاں نال پیار پا لیا وا اباہما وا امہما تے جس خوش نصیب نے میرے نال پیار پا کے انہاں دوواں نال پیار پا کے انہاں دے بابا تے انہاں دی اماں نال عقیدت دا رشتہ جوڑ لیا کان معی فی درجتی یوم القیامہ وہ کل قیامت دے دن میں محمد دے نال میں محمد دے درجے دے اندر ہوے گا صلی اللہ علیہ وآلہ وسلم ہن کئی بندے سوچن گے ہیں وہ سرکار کائنات تے سارے نبیاں تو اتلے درجے وچ ہون گے اسی نوکر حسنین پیار نال پیار کرن والے اسی کیویں اس درجے وچ جا سکدے ہیں اے میں مثال دین لگا پتر رضوان قادری سر اٹھائی حافظ صاحب 28 تک تمال پواندے جائیو اپنے دل دی تمال صدقے جاواں اے سوال جواب پیر مرید دا ویکھیو ناصر قادری پتر جدوں آپاں تقریر تے جانے ہاں جیڑی چیز میرے لیے پکائی ہوندی ہے تینوں نہیں وہی ملدی ہے یا تیرے لیے علیحدہ انتظام ہوندا ہے وہی نا جتھے مینوں بٹھایا جاندا ہے تینوں بھی اوتھے ہی بٹھاندے نے جس کمرے 'چ میں سونا اوتھے ہی تو سونا ہے اوتھے ہی نا جتھے میری رہائش اوتھے ہی تیری رہائش حالانکہ بچہ میری خدمت کرنے واسطے میرے نال گیا ہوندا ہے انہیں میرے کپڑے کڈ کے بریف کیس وچوں مینوں صاف دھو بنا کے میرا شوز میرے کول لے آ کے رکھنے ہوندے نے او اے چ کوئی مینے والی گل نہیں جڑے استاداں تے مرشداں دے اللہ دی قسمیں جڑے جوڑے سدھے کردے نے زمانہ انہاں دے رنگ پھر تکدا ہی رہ جاندا ہے صدقے جاواں ہن تے خون ہی سفید ہو گئے ہن تے کدھرے خبر چل رہی ہے بیٹے نے باپ نو مار دیتا کدھرے خبر چل رہی ہے باپ نے بیٹے نو مار دیتا رشتے کوئی احترام نہ رہا رشتیاں دا جتھے میں ہنا میرے مرید نو میرے بچے نو میں اتھے ہی بانیان ٹھہراندے نے جیو جی روٹی منوں دیندے نے اوہو جی انوں دیندے نے جتھے میرا بستر او دے نال اے دا بستر پتہ ہوندا ہے او پاویں عام سامعین
نالوں بھی گھٹ ہی پڑھیا ہوئے آیا تے خطیب نہ لینا تو انہوں پتہ ہی نہیں میں کی کہی جانا. اسی طرح او جتھے مرید حالانکہ مرید دا درجہ پیر جنہ نہیں جتھے پیر اوتھے ہی مرید جتھے استاد اوتھے ہی شاگرد جتھے آقا اوتھے غلام. اسی طرح مصطفیٰ فرماندے نے حسن حسین نال پیار پالا او جتھے میں آقا بن کے رواں گا تسی غلام بن صدقے تے قربان جاما شرط وے میرے محبوب نو اپنا محبوب بنا لو تے میں ہر سانس عبادت ایک پیج تے لکھیے حسین محبوب مصطفیٰ خدا دی قسم حسین محبوب مصطفیٰ میں تے ایسے گل دا گواہ خدا خدا دی قسم حسین محبوب خدا دی قسم حسین محبوب مصطفیٰ قسم یزید تیرے تے تھک رہی ہے ساری دنیا. جنہوں سمجھ آئیے کہن گے حسینیہ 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 یزیدیہ یزیدیہ یزید تیرے تے تھک رہی ہے ساری دنیا. یزید تیرے تے تھک رہی ہے ساری دنیا. بڑی کی بھیڑی تیری سزائے خدا دی قسم تے ایس گل دا گواہ خدا خدا دی قسم. نعرہ سناؤ حسین محبوب مصطفیٰ قسم حسین محبوب خدا دی قسم اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا. شاباش ہو میرے بچے نے اشارہ کر کے کیا کچھ بھی نہیں کچھ بھی نہیں کچھ بھی نہیں لگدا یزید. ہاں ہاں اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا. اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا. حسین سنیاں دا رہنمائے خدا دی قسم آنکھ دی ٹھنڈک دل دا چین کربلا کا شاہ حسین حسینیہ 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 یزیدیہ آنکھ دی ٹھنڈک دل دا چین حسین سنیاں دا رہنمائے خدا دی قسم حسین سنیاں دی قسم دیس گل دا گواہ خدا خدا دی قسم. نعرہ حسین سنیاں دا رہنمائے دی قسم حسین سنیاں دا رہنمائے. میں
قربان تے نثار جاواں آؤ ذرا ہور اگے چلیے مرشد حسین نال میرے نبی نے پیار دیاں دعوتاں پیش کیتیاں صحابہ کرام نے اس دعوت نو سب تو پہلے قبول کیتا اللہ دی دتی ہوئی دعوت مصطفیٰ دی دتی ہوئی دعوت امامین حسنین شریفین سمیت تمام خانوادہ نبوت تاجدار ختم نبوت دے نال پیار دے اظہار کیتے صدقے جامع پچھلے جمعے کچھ گلاں بطور تبرک بطور ہدیہ تبریک سماعت کیتیاں سی جے آج چونکہ قبلہ میں اناؤنس کر چکے ہیں مرشد عمر بن خطاب دی بارگاہ چتوانوں لے کے جانا ہے اللہ اللہ کیونکہ آپ دا یوم شہادت قریب ہے ہو از عمر بن خطاب کون ہے عمر بن خطاب منو حیرت ہوندی ہے سرکار دا کلمہ پڑھ کے کئی بندے 24 گھنٹے انہاں دا کلم صحابہ تے چلدا ہے انہاں دی زبان صحابہ تے چلدی ہے 24 گھنٹے کیڑے کڈدے رہن گے 24 گھنٹے قبلہ تبرہ کردے رہن گے 24 گھنٹے نقش بیلیاں کردے رہن گے او میں تیری تاریخ مننا کہ مصطفیٰ دی حدیث مننا اللہ دا قرآن مننا او عمر او پاکاں والا مصطفیٰ پاک علیہ السلام دا غلام ہے جن نے کلمہ پڑھیا جبریل قرآن دی آیت لے کے یا ایوہ النبی حسبک اللہ قرآن پاک دی آیت جبریل امین لے کے آ گیا تے مصطفیٰ دا کلمہ میں عمر نے ایمیں نہیں پڑھیا سارے صحابہ مریدین نے مصطفیٰ دے عمر مصطفیٰ دی مراد بن کے آیا میرے نبی پاک علیہ السلام نے چولی اڈ کے اللہ کو دعا مانگ کے لیا عرض کیتا اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب اے اللہ خطاب دے بیٹے عمر نو اسلام قبول کرن دی توفیق دے دے اسلام دے نال عمر نو سجا دے تے عمر دی ذات دے نال اسلام نو برکتاں عزتاں عطا فرما دے میرے نبی نے دعا منگی حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دنیا تے تشریف آپ امام الانبیاء دی بارگاہ وچ حاضر ہو گئے اور آ کے کلمہ شریف پڑھ لیا او میں صدقے جاواں تبرہ کرن والے بندے بے عیب ذوات وچوں عیب کڈن دی گندی کوشش کرن والے بندے او انہاں نو بھول جاندا ہے او دنیا اج بھی اگر ڈردی تے خدا دی قسم محمد تے غلام عمر تو ڈردی آج تو آڈے ورگے 1.5 لاکھ روپیہ بوجھے پا کے مجلس پڑھنے والے بندے نو جتی دی نوک تے کوئی انگریز تے کوئی کافر نہیں لکھ دا جس عمر تے پہنکنا ہے اس عمر تے بارے چ مسٹر میور ویلیم ورگا انگریز مستشرق لکھ گیا اگر 10 سال دھرتی ہوتے عمر بن خطاب دا دور رہ جاندہ پورب تو لگ کے پچھم کی کر کوئی سکھ کوئی انگریز کوئی ہندو کوئی کرار کوئی یہودی عیسائی نہ رہ جاندہ وہ کلمہ پڑھ کے ساری دنیا محمد کی امتی پچھلے جمعے میں قبلہ میں امام الانبیاء دے پیارے نواسیاں نال حضرت عمر دا پیار ایک جھلک وکھا چکے ہیں اگلیاں جھلکیاں ویکھی ذرا کون عمر جنوں میرے نبی نے چولی اڈ کے رب العزت جل جلالہ کو طلب کیتا تائیں تے پھر میں لکھی ہے مطلوب شاہ نبوت حضرت فاروق ہے مطلوب ماہ نبوت حضرت فاروق مطلوب ماہ نبوت حضرت فاروق ہے محبوب اہل سنت حضرت فاروق ہے جدے محبوب نے وہ بندہ نعرہ مار کے کہے گا محبوب اہل سنت حضرت ہیں محبوب اہل
शाबाश। किसरा की फौजों पे भी दजला की मौजों पे भी, किसरा की फौजों पे भी दजला की मौजों पे भी तारी है जिनकी दहशत हजरत फारूक तारी है जिनकी दहशत हजरत फारूक हैं महबूब अहले सुन्नत कहें वो जेदा दिल कर दे भाई जो मर्जी फतवा कड मार दे साडी बना लल जो मर्जी करो असी आला हजरत फाजिले बरेलवी दी तहकीक ते अखां बंद करके ईमान ले आंदा है इंशाअल्लाह क़यामत वाले दिन जन्नत विच जाके भी खावांगे अल्लाह दे हुक्म नाल अल्लाह दे हुक्म अल्लाह दी रहमत ते यकीन करके कह रहे हैं अपने अमलां दी बुनियाद ते नहीं अपने सुथरे अकीदे दे बुनियाद ते कोई डेढ़ दी बखरी मसीत बनाना चाहे ते पिया बनावे टेंशन ना लिया करो कई आए ते कई गए सुनिया दा अकीदा इस मिंबर तो हमेशा यही बयान होगा सिद्दीक सारे नबी के सारे सहाबा ते अहले बैत ने सिद्दीक अकबर अबू बकर फारूक सारे सहाबा सारे अहले बैत फारूक आजम हजरत उमर बिन खत्ताब ने और मैं सदके जावा गनी सारे सहाबा सखी सारे अहले बैत मुस्तफा पर उस्मान गनी है गनिया दा ताजदार सदके जावा ओ मौला महबूब ते आका दे मानिया च सरदार दे मानिया च मतलूब दे मानिया च सज्जन दे मानिया च सारे सहाबा ते अहले बैत नु किया जा सकदा है मगर हदीस दी रूह नाल मोमिनां दा मौला अली ऊंची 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 आवाज से हैदर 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 वालेकुम अस्सलाम आबाद रहो हैदर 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 नाराए तहकीक सुनिया दा अकीदा दूर ना निकल जाइए जल्दी जल्दी आओ जरा साढ़े कोल वक्त नहीं इतना इहो जे मसलियां ते एवें लोकां दा किबला आबाद रहो चश्मे मा रोशन दिले मशाद सदके जावां एवें अपना टाइम जाए करिए साडा सुनिया दा अकीदा दस चुके हैं सदियां पहले साडे उलमा ने दस दिता कुरान हदीस विचों अपना अकीदा हुण जेड़ा बंदा डंडी मारे रस्ता जुदा करे ओदी अपनी मर्जी है वो साडे तो कट ऑफ हो जाएगा अहले सुन्नत विचों आउट हो जाएगा सदके ते कुर्बान जावा आओ जरा सुनियो मुर्शिद फारूक आजम सरकार दे नवासियां नाल किंज प्यार कर दे ने मैं पढ़न लगा किताबां विचों अल्लाह अल्लाह फतूह शाम अल्लामा अल वाकिदी अलैहि रहमा दा कलमी इल्मी शाहकार अल इल्मिया बैरूती नुस्खे दा किबला अक्सी छापा मकतबा वहीदिया पेशावर पाकिस्तान तो छपी होया मेरी जाती लाइब्रेरी विच मौजूद है दो जिल्दां वाला जिल्द नंबर 2 सफा नंबर 193 उत्ते लिखिया होया है हजरत उमर बिन खत्ताब दा जमाना लश्कर फतह याब होके वापस आया किबला अल्लाह इज्जतां विच इजाफा फरमाए झूमते जाओगे अपने घर तीकर सदके जावा माले गनीमत आया हजरत फारूक आजम ने अपने गुलामां ते खुदाम नु फरमाया मदीने दियां गलियां च खजाने रख लो बोरियां दे मुंह खोल दियो सहाबा नु देवो सहाबी जादियां नु देवो मुस्तफा दे अहले बैत नु देवो मगर वंडन दी माले गनीमत वंडन दी इब्तिदा बतूल ते बचड़े हसन ते हुसैन तो करनी जे बाकियां नु 250 दिरहम देना है ना हसन हुसैन नु 500 दिरहम ऊंची बोला करे ना हसनैन करीमैन 500 दिरहम देने जे सदके जावा कौन करेगा रीसा मेरे फारूक दिया इसी वास्ते ते फिर मैं लिखिए हुसैन इब्ने अली दा रुतबा कोई यजीदी समझ नहीं सकता हुसैन इब्ने अली दा रुतबा कोई यजीदी समझ नहीं सकता
کتوں پتہ چلے گا حسین کا رتبہ کی ہے؟ فاروق اعظم نو پوچھو لوگ حسین کانے حسین کیے مل جاؤ مل جاؤ مل جاؤ میرے نال حسین کانے حسین کیے حسین کانے حسین مسند احمد دی حدیث دا ترجمہ حسین منی کدی او آکھن کدی او آکھن و آنا منہ حضور فرماندے نے حسین منی و آنا من حسین او میں حسین وچوں حسین میرے وچوں لیکن تمغہ منی صرف مرشد حسین نو نصیب نہیں ہویا اے بی بی فاطمہ بارے بھی حدیث ہے حضور فرماندے نے فاطمہ منی فاطمہ میرے وچوں بلکہ بخاری دی حدیث الفاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے مولا علی دے بارے وچ بھی فرمایا علی جو منی و انا من علی جن علی مجھ سے ہے میں علی میں سے ہوں بلکہ امام حسن واسطے بھی فرمایا حسن منی و انا من حسن اوے حسن میرے وچوں ہے میں حسن وچوں صدقے تے قربان جاواں ایک حدیث وچ حضور فرماندے نے حسن منی و حسین من علی جن میں حسن میرے وچوں ہے حسین علی وچوں ہے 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 میں عرض کیتا آقا جی سمجھ نہیں آئی اشارہ ہویا پھر دوسری حدیث پڑھ لے علی میرے وچوں ہے میں علی وچوں یعنی اسی سارے ایک دوسرے دے وچ اونچا بولا کرے نا قاری عمر دراز گولڈوی صاحب نو محمد عمران نے پیش کی تھے اللہ عزت فضائیاں فرمائے برکتاں والے معاملات فرمائے حسین منی کدی او آکھن کدی او آکھن و انا منہ حسین منی کدیو آکھن کدیو آکھن و انا منہ رسول عالم نو پوچھو لوکا حسین کانے حسین کیے کب حسین کانے حسین کونے حسین کیے آؤ ذرا تھوڑا ہور اگے چلیے میں قربان تے نثار جاواں حضرت جناب سیدنا عمر نے جدوں ڈبل ڈبل حصہ دلوایا اگلی گل جڑی پڑھن لگا ایمان تازہ کر دے گی اہل حدیث عرف عام وچ جنہاں نوں وہابی کیا جاندا ہے انہاں دے ماضی دے ایک بہت بڑے عالم گزرے نے نواب صدیق حسن خان بھوپالی انہاں دی کتاب تکریم المؤمنین بتقویم مناقب الخلفاء الراشدین انڈیا تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 68+69 اتے لکھ دینے جدوں حضرت عمر فاروق نے ڈبل ڈبل حصہ دلوایا حضرات حسنین شریفین علیہ السلام صدقے جاواں آپ دا بیٹا نبی پاک علیہ السلام دا صحابی حضرت عمر فاروق دا بیٹا عبداللہ اٹھیا اٹھ کے اگے ود کے کہندا ہے ابا جان ڈبل حصہ تے میرا بندا ہے کیونکہ میریاں رگاں وچ وقت دے خلیفہ دا لہو ہے اچھا
کئی ساڈے خطیب بھرا یہ گلاں سناندے نا پٹری تو اتر جاندے نے آؤٹ آف سبجیکٹ بڑے دور جا ڈگدے نے اچھا وہ تاثر دین دی کوشش کردے نے جویں رافضی بیان کردے نے کہ صحابہ دے بیٹے نعوذ باللہ چونکہ اے برابری کرن دا سوچدے سن مرشد حسن حسین دی برابری کرن واسطے انہاں نے جملے بولے نا میں کہنا انہاں نے برابری کرن واسطے جملے نہیں بولے کیونکہ شیعہ حضرات دی فارسی زبان دی ملا باقر مجلسی دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلاء العیون ایک قوم ایران دا چھاپا جلد نمبر 2 صفحہ نمبر 534 تے لکھیا ہے کہ مرشد امام حسین مدینہ شریف چھڑ کے مکہ مکرمہ چلے گئے حضرت عبداللہ بن عمر فاروق دا بیٹا اونٹنی تے بیٹھا پیچھے گیا جا کے حضرت امام حسین نو روکن دی کوشش کی تھی آپ نے قرآنی آیتاں پڑھ کے کہا میں نہیں رکنا مینوں اللہ دا حکم ہے تے حضرت فاروق دا بیٹا کہندا ہے اچھا پھر اے علی دے بچیا ایک چھوٹی جی گل منو گے جی کہو کی ہے تے حضرت جناب عبداللہ بن عمر کہندے نے اپنے پیٹ تو قمیض دا کپڑا ہٹاؤ مرشد حسین نے کپڑا ہٹایا ملا باقر مجلسی اور رافضیاں دا بہت بڑا مورخ محدث مفسر لکھدا ہے حضرت فاروق دے بیٹے نے جفا پا کے مرشد حسین دی ناف مبارک نو تسی نہ بولو اللہ تے ویکھدا چومنا شروع کر دیتا صدقے جاواں حضرت حسین مسکرا کے کہندے نے امام نے مسکرا کے پوچھیا اے ابن عمر کی پہ کردے ہو ابن عمر کہندے نے حضور کچھ نہیں تواڈے نانا جی دی سنت بسم اللہ آباد تواڈے نانا جی دی یاد تازہ کر رہی ہوں انہاں دی سنت تے عمل پیرا ہو رہی ہوں ہن میں سوال کرنا جڑا بندہ اتنی عقیدت رکھدا ہے جدے دل جتنا پیار ہے او برابری دا دعویٰ کیویں کر سکدا ہے جڑا آپ روایتاں کردا ہے کہ مصطفیٰ پاک نے انہاں نوں اپنے پھول فرمایا جڑا آپ روایتاں کردا ہے حضرت عبداللہ بن عمر تو مشہور روایت جڑی خطبہ علماء سناندے نے صحیح بخاری وچ کسے نے پوچھیا سی عراق والیاں وچوں کسے نے پوچھیا سی حالت احرام دے اندر مچھر ماریے تے دم پہ جاندا ہے آپ نے پوچھیا سی تو کتھوں آیا انہیں کہا میں عراق تو رو کے کہندے نے ہائے او عراق والے ایک پاسے نبی دے نواسے نو شہید کر دیتا جے ایک پاسے محرم دے حالت احرام وچ حاجی تے عمرہ کرن والے دے ایک پاسے مچھر مارن دا پوچھ دے صدقے تے قربان جاواں ایک پاسے مسئلے پوچھ دے ایک پاسے عراقیو دھوکھے نال کوفیو خط پا کے نبی دے دو تریان بلا کے ذبح کر دیتا جے جڑا اتنی عقیدت اپنے دل وچ رکھدا ہوے برابری دا دعویٰ نہیں کر سکدا ہن تسی کہو گے تینوں اچھی جگہ تے بہانے یا تگڑی تنخواہ دینے یا کتاباں تیرے کول نے تو پڑھ کے آنا ہے سانو پھر دس کے جا ابن عمر نے پھر اتنی بڑی بات کیوں کی تھی کہ مینوں ڈبل حصہ ملنا چاہیے او کدی کدی آکھاں دھی نوں تے سناواں نو نو والا فارمولا بندے بڑے بندے استعمال کردے نے فاروق دے بیٹے نے برسر مجلس برسر بازار اے سوال تاں اٹھایا تاکہ لوکاں نوں کان ہو جان کہ فاروق دا بیٹا خلیفہ وقت دا شہزادہ انہاں دی برابری نہیں کر سکدا تے یزید ورگا بے حیا کیویں اللہ جانے میں کی کئی جانا حضرت جناب فاروق اعظم دی اکھاں بھیج گئیاں بھوپالی لکھ دینے آپ نے فرمایا وہ جے ڈبل حصہ لینا ہی جے ڈبل حصہ لینا ہی ماں اونج دی لیا جویں حسین تے حسن دی ماں ہے باپ اونج دا لیا جویں نہ شہزادیاں دا بابا نانی اونج دی لیا جویں نہ شہزادیاں دی نالے نانا اونج دا لیا جویں نہ دا نالا اور تیری ماں ایک کام عورت اے نا دی ماں سیدۃ النساء اہل الجنہ جنتی خواتین دی سیدہ ہے تیرا نانا ایک عام انسان ہے اے نا شہزادیاں دا نانا 1,24,000 نبیاں دا سلطان میں انہاں بچیاں نو ویکھ کے ایک گل سنانا چاہنا اختر صاحب دیاں بیٹیاں نے میں اج مارننگ واک کر رہا ساں
ਤੇ ਮੈਂ ਬਾਹਰ ਵੇਖਿਆ 4-5 ਛੋਟੀਆਂ ਬੱਚੀਆਂ ਕੱਲੀਆਂ ਹੀ ਇਹ ਸਫੈਦਿਆਂ ਦੇ ਕੋਲ ਹੈ, ਰੇਲ ਦੀ ਪਟਰੀ ਦੇ ਕੋਲ, ਵੀਰਾਨ ਜਗ੍ਹਾ ਹੀ ਹੈ ਤਕਰੀਬਨ, ਉੱਥੇ ਕੋਈ ਆਬਾਦੀ ਨਹੀਂ, ਕਰੀਬ ਦੁਕਾਨਾਂ ਨੇ ਲੇਕਿਨ ਸਾਈਡ ਤੇ ਨੇ ਸੜਕ ਤੋਂ ਪਾਰ। ਤੇ ਉੱਥੇ ਉਹ 4-5 ਛੋਟੀਆਂ ਬੱਚੀਆਂ, ਇੱਕ ਆਧ ਕੋਈ ਬੱਚਾ ਵੀ ਸੀ ਛੋਟਾ, ਤੇ ਉਹ ਕੱਲੀਆਂ ਹੀ ਖੇਡ ਰਹੀਆਂ ਸਨ। ਤੇ ਥੋੜੇ ਫਾਸਲੇ ਤੇ ਮੈਂ ਜਦੋਂ ਗੁਜ਼ਰਿਆ, ਮੇਰੀ ਆਦਤ ਹੈ ਮੈਂ ਟੁਰਦਿਆਂ ਫਿਰਦਿਆਂ ਵਕਤ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਮੈਂ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿਣਾ, ਖਾ ਕੁਰਾਨੀ ਆਯਾਤ ਪੜ੍ਹਦਾ ਰਵਾਂ, ਅਹਾਦੀਸ, ਹੋਰ ਕੁਝ ਨਾ ਲੱਭੇ ਤੇ ਮੈਂ ਗਰਦਾਨਾ ਯਾਦ ਕਰਦਾ ਰਹਿਣਾ, ਕੁਝ ਵੀ ਜ਼ਹਿਨ 'ਚ ਨਾ ਆਵੇ ਤੇ ਯਾਨੀ ਜੋ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਹੁੰਦਾ ਉਹ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿਣਾ, ਮੈਂ ਦੁਹਰਾਉਂਦਾ ਰਹਿਣਾ। ਉਹ ਮੈਂ ਨੋਟਿਸ ਕੀਤਾ ਕਿ ਇੱਕ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉਹ ਮੁਸਤਰਿਬ ਜਿਹਾ ਆਦਮੀ, ਮੁਸਤਰਿਬ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਯਾਨੀ ਜਿਹੜਾ ਸ਼ਕਲੋਂ ਹੀ ਦਹਿਸ਼ਤਗਰਦ ਲੱਗ ਰਿਹਾ ਸੀ, ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਲ ਜਿਹਾ, ਯਾਨੀ ਇੱਕ ਤੇ ਹੁੰਦਾ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਲ ਆਪਣੇ ਕੱਪੜਿਆਂ ਤੋਂ ਜੁੱਤੀਆਂ ਤੋਂ ਲੱਗ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ ਬਈ ਕਿ ਮਫਲੂਕੁਲ ਹਾਲ ਹੈ, ਇੱਕ ਬੰਦਾ ਜ਼ਹਿਨੀ ਤੌਰ ਤੇ ਡਿਸਟਰਬ ਲੱਗ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਸਾਈਕੋ ਕਿਸਮ ਦਾ। تو میں جاندیاں بھی پھر میں سوچیا کہ چلو بچے کھیڈ رہے ہیں، انہیں چلے جانا ہے اپنے منہ دھیان نہیں، لیکن جب میں واپس آیا تو پھر وہ بچہ اتھے ہی کھیڈ رہا سی اور قریب 2 مسافر خواتین کھلوتیاں سن۔ تو میں اس بچی نو جڑی خاتون سی میں انہوں مخاطب کر کے گیا، بیٹے اے بچیاں جنہ دیاں بھی نہیں انہوں اطلاع کرو کہ انہوں یا تے گھر بلا لو یا کوئی سیاںا بندہ انہوں دے قریب آ کے بیٹھ جائے۔ صحیح گل کیتی ہے کہ نہیں کیتی؟ اے ساڈے معاشرے جڑے اے خدا نہ خواستہ آج کل بہت روٹین تو ہٹ کے اور انسانیت سوز واقعات پیش آ رہے ہیں۔ انہاں دا سبب ایک سبب یہ بھی ہے کہ اسی اپنے بچیاں نو تھوڑی امپورٹنس کٹ دینے ہیں۔ جو ہی بچہ ٹرن پھرن دے قابل ہو گیا، میری ریکارڈنگ جتھے تک پہنچے گی، میری مریدات تک، اہل محبت لوکاں تک، پتر کدی بھی چھوٹے بچے نو جڑا اپنا خیال خود نہ رکھ سکے اپنے گھر دے دروازے تو باہر نہ جان دیا کرو، خود جاؤ تے نال لے کے جاؤ۔ جنہاں نو میری گل پسند آئی ہے وہ مل کے کہہ دین سبحان اللہ، گل دور نکل گئی۔ اللہ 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 انہاں بچیاں دے نصیب بلند کرے، بخت بلندوں میں جلدی جلدی گل نو اگے توریے۔ حضرت جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ نے جدو ڈبل حصہ دلوایا، وابیاں دا عالم لکھ دے حسنین کریمین نے گھر جا کے گل اپنے بابا علی شیر خدا نو دسی۔ مولا علی جھوم گئے، آپ نے فرمایا پھر حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی ہندے۔ جاؤ تسی بھی امیر المومنین اپنے چچا عمر فاروق دے کول اس تحفے دے اچھے سلوک دے بدلے چ تحفہ دے گیا، جا کے مصطفیٰ دے خلیفہ دوم برحق امیر المومنین عمر فاروق نو کہہ گیا ساڈے بابا علی نے حدیث دا تحفہ بھیجیا ہے۔ ساڈے ابا جان کہہ رہے سمعت نبی جا، میں مصطفیٰ کریم عالم علیہ الصلوۃ والسلام کو سنیا ہو یقول، سرکار فرما رہے سن ان عمر سراج اہل الجنہ، او میرا غلام عمر فاروق جنت والیاں دا چراغ۔ اس واسطے میں لکھی ہے آؤ اے دنیا والا ان سے اجالے لے لو، آؤ اے دنیا والا ان سے، آؤ اے دنیا والو ان سے اجالے لے لو، قندیل بزم جنت حضرت فاروق ہیں، محبوب اہل سنت آباد رہو، قندیل بزم جنت فاروق ہیں، محبوب اہل فاروق ہیں۔ تقریر مک چلی اپنے کلام تے مقاماں گا، صدقے جاواں مگر 2-3 روایتاں چھوٹیاں چھوٹیاں جلدی جلدی سماعت کر لیو، میں قربان تے نثار جاواں۔ حضرت جناب امیر عمر بن خطاب رضی اللہ عنہ نو جدوں شہزادگان مصطفیٰ نے یہ حدیث سنائی، حضرت عمر رو پے، اکھاں دے ہنجو صاف کر کے نے کر قادری ملنگا کر کے رو کے کہندے نے اپنے بابا
علی مرتضی نو جا کے گوا چچا عمر کہندے نے اپنے دستے ولایت نال اے حدیث لکھ کے دستاویز بنا کے دے دیوا قبلہ آباد روا مولا علی نے لکھ کے دیتے حضرت عمر کل پہنچی چمڑے دا ٹکڑا یا جس بھی چیز دا پارچہ سی آپ نے رو کے فرمایا اے میرے گھر والیو جدوں میں فوت ہو جاواں بندو کفنا وہ اے ٹکڑا میرے کفن دے اندر رکھ دینا صدقے جاواں تقریر نو مکمل لگا اعلی حضرت مجدد دین و ملت امام اہل سنت رحمت اللہ تعالی علیہ آپ دی تحقیق آپ دیاں جمع کیتیاں ہویاں احادیث پیش کردہ آپ دی مختلف تالیفات و تصانیف دے اندر مفتی حنیف رضا خان رضوی رحمت اللہ تعالی علیہ نے اکٹھیاں کیتیاں کتاب دا نام رکھیا جامع الاحادیث لاہور تو چھپ دی قبلہ 10 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 5 صفحہ نمبر 203 4 5 تے 3 حدیثاں لکھیاں ہویاں نے گجرانوالا پاکستان تو امام اہل سنت دا چھپیا ہویا کلمی علمی شاہکار الامن والعلا صفحہ نمبر 300 صفحہ نمبر 232 33 34 35 اتے تین حدیثاں لکھیاں ہویاں نے حضرت جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ایک دہاڑے امام حسین نو گلی وچ روک کے گلے چ باواں پا کے متھا چوم کے فرمایا پترا کدی کدی آ جایا کہے دل ارے پرے ہو جایا کرے تیری زیارت کر لیا کریے تینوں ویکھیے تیرے نانا جان دی مبارک صورت یاد آندی ہے حضرت امام حسین نے آکھیا چاچا حضور میں آیا سا ایک دن مگر تسی امور خلافت انجام دینے چ مگن سو میں ویٹنگ پلیس وچ انتظار گاہ وچ چاتی ماری تے تہاڈا سگا بیٹا عبداللہ بھی انتظار گاہ وچ بیٹھا سی میں سوچیا جے سگے بیٹے دا نمبر نہیں آ رہا میرا تے پھر بڑی دیر نہ لائے گا میں واپس آ گیا متھا چوم کے عمر کہندے نے حد ہو گئی ہے میرے بچیا او والا میرا بیٹا عبداللہ تیرے نال رل گیا جنہوں سمجھ آئے گی وہ بولے گا او دی ماں عام عورت تیری ماں سیدہ عالم او دا نانا عام آدمی تیرا نانا نبیاں دا سردار اگلی گل سنیا او امام بریلوی تاجدار بریلی دی تحقیق تے سانو اکھاں بند کر کے ایمان لے آن دی توفیق دیتی اللہ پاک نے سانو کسے میلے تیلے دی نوی تحقیق دی لوڑ نہیں اور مصطفیٰ تے صحابہ نے عمر فاروق ورگے نے دسی ہے حسین نال پیار کنج کرنا ہے آپ نے اپنی پگ اتاری اپنے سر دے بالاں ول اشارہ کر کے آکھیا حل انبت الشعر علی رؤوسنا الا ابوکا اے پیارے حسین ساڈے سراں تے وال اللہ نے اگائے نے مگر تہاڈے نانا محمد دا صدقہ اونچی بولا کرے نا تواڈے نانا محمد مصطفیٰ علیہ السلام دا صدقہ اگائے نے اللہ اللہ ایڈیاں بڑیاں گلاں یہ دل چ پتر جڑی محبت ہوندی ہے وہی باہر آندی ہے نا تو میں لکھی ہے خانہ دروں میں جو چاہت حسین کی ہے خانہ دروں میں جو چاہت حسین کی لب پر وہ بن کے آ گئی مدحت حسین کی سارے نے کہنے لب پر وہ بن کے آ گئی مدحت اور جو اندر ہوئے صحابہ نعوذ باللہ تقیہ باز نہیں سن اور جو اندر رکھ دے سن وہی زبان تے لے آندے سن امام اسقلانی دی شہرہ آفاق تصنیف لطیف تہذیب التہذیب مؤسسۃ الرسالہ بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدہ 4 اس عربی نسخے دیاں جلد 1 صفحہ 426 اتے روایت موجود ہے ان الایزار ابن حریث قال بینما عبداللہ ابن عمر ابن العاص رضی اللہ
اللہ عنہما فی ظل الکعبۃ اذ رأى الحسین ابن علی رضی اللہ تعالی عنہما مقبلا فقال ان هذا احب اہل الارض الى اہل السماء اليوم او کما قال. وہ صحابہ دے جو اندر ہوندا سی وہی زبان دی نوک تے ہوندا سی. حضرت جناب عمر بن عاص دا بیٹا عبداللہ آپ بھی صحابی صدقے جاواں صحابی دا پتر او میں قربان جاواں عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہما مصطفیٰ دا غلام یہ بیٹھا ہے کعبے دیے سائے ہیٹھاں کعبے دی چار دیواری دے قریب ادھروں علی دا چن حسین ٹردا آ رہا ہے تے انج کر کے اشارہ کر کے صحابی دے صحابی بیٹے نے آکھیا اوے اج ایس ویلے ساری زمین دے اتے ٹردیاں پھردیاں بندیاں وچوں آسمان والیاں نو سب تو پیارا علی دا لال حسین لب پر وہ بن کے آ گئی مدحت حسین کے بولو بولو لب پر وہ بن کے آ گئی مدحت حسین کے قربان اس طرح ہوئے نانا کے دین پر قربان اس طرح ہوئے نانا کے دین پہ احسان مند ہو گئی امت حسین کی آنکھ دی ٹھنڈک دل دا چین ہاتھ اچھے آواز اچھی ہاتھ اچھے آواز اچھی آنکھ دی ٹھنڈک دل دا چین کربلا دا شاہ حسین حسینیہ حسینیہ یزیدیہ نعرہ تحقیق نعرہ حیدری لب پر وہ بن کے آ گئی مدحت حسین کے نفرت میرے کلام کا حصہ نہیں جناب نفرت میرے کلام کا حصہ نہیں جناب میرا تو بس پیام ہے الفت حسین کے لب پر وہ بن کے آ گئی مدحت حسین کے ہم کو کسی یزید سے نہ غرض ہے کوئی ہم کو کسی یزید سے نہ غرض ہے کوئی ہم تو ظہیر کر چکے بیعت حسین کی. اچھا جی محمد حسین دی والدہ بیمار ہے محلہ صدیق پارک تو اللہ پاک شفا عطا فرمائے. ساڑھے پیارے بیٹے امجد بھٹی قادری دے والد صاحب بیمار نے اللہ تندرستی عطا فرمائے. حافظ رفیق قادری ڈیرہ غازی خان تو ساڑھا مرید بچہ ہے یہ آنکھاں دا مسئلہ ہے اللہ پاک شفا عطا فرمائے. عثمان قادری یہ والد گرامی بیمار نے اللہ پاک شفا عطا فرمائے. رامے صاحب دے برادر نسبتی دی شادی ہے خدا بند عظیم خیر والے معاملات فرمائے. دیگر جنہ لوگاں نے دعا واسطے کیا ہے اللہ سب دیاں مشکل کشائیاں فرمائے. اسلام زندہ باد پاکستان زندہ باد وما علینا الا البلاغ.